وتمتعوا فیہا طویلا۔ دعا ہے ولیکن مقام وارث زمین و زمان جناب دا اس پاک ذکر چٹورایا قبول فرماوے۔ بانی مجلس میرا نہایت ہی واجب الاحترام بابا حیدر شاہ صاحب، انہاں دے دیگر معاونین دا تمام سلام، لنگر نیاز، خرچ اخراجات، ذاکرین واعظین دی پڑھائی، میں حقیر دے ٹوٹے پھٹے الفاظ زمانے دا سلطان اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میں حقیر سمیت جتنے مومن بیمار ہیں مولا صاحب نو شفا کلی و کاملہ عطا فرماوے۔ دوسرا جتنے موالی حلالی دیوانے مستانے پروانے جس محبت مودت عشق عقیدت خلوص دے نال وارثانے کائنات دے پاک ذکر تشریف رکھ دے ہو، میری دعا ہے حسنین شریفین کریمین امامین سیدین سبتین نیرین دی پاک اماں تو انہوں کسے دا محتاج نہ فرماوے۔ بالخصوص بانیان واسطے دل دعا ہے کہ انہاں اس جنگل چ منگل بڑھائے، کتنا سونا مالکان دا گھر مالکان دی مسجد پھر اس نو آباد کرنا یہ تھوڑی بات نہیں۔ اس جنگل چ مالک دا ذکر کرارن میرے دعا ہے کہ مالک انہاں دے گھران تے رحم فرماوے، خاص کرم فرماوے، مالک انہاں دے عزت رزق باقتے چ اضافہ فرماوے۔ کریم اللہ عزت آل محمد دا واسطے جتنی دعاواں میں حقیر دے ذمہ لگیاں سب دعاواں مستجاب فرما۔ مالک اللہ ساڑی پہلی اور آخری دعا ہے یوسف سیدہ وارث زمان حجت دوران سرکار بقیت اللہ فی الارض بادشاہ شہنشاہ دے پاک ظہور پر نورش تاجیل فرما۔ کوشش کر کے صلوات ایسے پڑھو سب دعاواں قبول ہو جاویں۔ اللہم ماشاءاللہ تھوڑے نو بیٹھے کافی تعداد تشریف فرماؤ، سفید ریش بزرگ بیٹھے ہو، میرا عقیدہ ہے ہر بندے نو صلوات یاد ہے 14 جی میں لے کے صلوات ہیں انج صلوات پڑھو۔ اللہم جی بے شک گزارش یہ ہے کہ صحت بالکل اس قابل نہیں کہ ذکر پاک کیتا جا سکے، لیکن ممبر تے اس واسطے آ گیا جو حسین ابن علی طبیب ملائکہ ہے، انشاءاللہ نہ دے ذکر چی شفا ہے۔ چھٹے بادشاہ شہنشاہ دا فرمان ذیشان ہے کوئی لا علاج مرضاں چ مبتلا ہو جاوے ساڑھے ذکر چ آ کے باہ کے وہ لمبے لمبے ساہ لوے مالک ہو سی کیا فرمائندن اس نے شفا مل جا سی۔ اس واسطے ممبر تے حاضر ہاں کہ ہو سکتا ہے مالک کرم فرماون صحت ٹھیک ہو جاوے، کوشش کرے سندرین دے بادشاہ دی نوکری انجے کران جی میں حلالی نوکر کر دیں۔ ٹھیک ہے وطن دے سردار بیٹھے ہو دعا فرمائے سو مالک کرم فرمائے سو ایک رل کے صلوات پڑھو میں نوکری شروع کر دے وہاں۔ اللہم اے مومن مرد آباد رہویں تڑے کیتے گاہل روا نہیں، اے مومن مرد آباد رہویں تڑے کیتے گال روا نہیں، یا نال خلوص دے آیا کار یا وچ مجلس دے آ نہیں، کیوں متا پاسے نال سجاد ہوئی اندے دکھے ہوئے زخم دکھا نہیں، جندے وال کھلے ہن شام دے وچ دوبارہ وال کھلا نہیں۔ گزارش انہاں صاحبانو کیتی ہے جڑے گھروں آ گئے لنگر کیتی بیٹھن چاہ پیتی بیٹھن تے باہر درخت دے تلے بہ گئے۔ خدا دے بندے اے ہور بڑھن دا مقام ہے، بادشاہ حسین دا در کھلے گھروں جو آ گئے ہو ثواب دی نیت نال تو کوشش کرو اپنا قیمتی وقت ہے مجلس حسین اچ گزارو۔ میرا 12واں بادشاہ فرمانے لوگو یاد رکھنا جڑا وقت میرے ڈاڈے حسین دے ذکر اچ گزر جاوے اللہ او وقت زندگی شمار ہی نہیں کردا۔ ٹھیک ہے بد نصیبی ہے بندہ گھروں آ جاوے تو مالکان دے ذکر اچ نہ آوے۔ بہرحال مولا صاحب نو ہدایت دے وے ایک صلوات اور پڑھ والے محمد دی ذات تے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے سونی صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی
من کان نبیا آدم بین الماء والطین صلوات الصلاۃ والسلام علی من کان نبیا آدم بین الماء والطین صلوات صلی اللہ پڑھدا پیا ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد جیڑے جیندے ہومنا وچ مشکل دے آو کر دینا امداد انجھے گالے نا واجڑے جیندے ہومنا وچ مشکل دے کر دینا امداد پڑھدا پیا پایا ہاتھ شبیر دیاں زلفاں وچوا آئیوا زلفاں وچوا جدا شمار نال جفا دے مرے مام روکیا دن ظالمات تیری جرات نائی آج کان میڈی دے ہوندے ہاتھ عباس بھرا سونی آئی کیتی آئی میری دعائی شلا اپنے کسے گاں میں چناروں میں ایک اور باندھ پہ سڑویں دا جدان لوٹ لوٹ خیمے اجڑیاں دے تجڈاؤں تھک پئی فوج عرب دی آیا شمر عباس دی لاش تے وہ کر کے توہین ادب دی او ایک ہاتھ وچ سر شبیر دا دوجے ہاتھ وچ صدر زینب دی بی بی آدن اٹھی دیکھ غازی تریاں بینی کو آگئی امان دی جا نہیں لو بس بھائی آواز تے توجہ نہیں کرنی لفظاں تے غور شریف مکانی استاد ذاکرین بابا احمد بخش بٹی مرہم پڑھدائی لوگو دو دعا منگیا کرو کیڑیاں کیڑیاں پہلی دعا منگیا کرو شالا اس گھر نو آگ نہ لگے جس گھر اچھ پانی نہ ہوئے دوجی دعا منگ کے رو کے آکھیا شیو دعا منگ کرو شالا اس گھر ڈاکو نہ ہوئے جس گھر چھڑاونا رستے مرد کوئی نہ ہوئے روڑ آلیاں والی دیاں دی اپنی قسمت جے ڈاکو آئین تے چھڑاون والا کوئی نہیں جے آگ لگی ہے تے پانی ترہڑیاں تو بند آئی تو میں صدقے ہو جاواں با شریف مکانی حسن برا مولا شفا دیوی اس علاقے آلیاں شام غریب بندی رات علی دے دھی روایت کرن دن میں ڈٹھا ایک سپاہی ہے جڑا روندہ ہی ہے جڑا لٹیندہ ہی ہے بی بی عقل ماری سپاہی رومن والا ہیں تا لٹ نہیں جے لٹن والا ہیں تا رو نہیں عجیب جواب دیتا ہے سپاہی نے ڈیری آلیا جواب تیرے ذہن چاہ گیا قبر تک دا ماتم اس سے 70 موجود ہے سپاہی رو کیا دے بی بی لٹیندہ اس واسطے ہاں میں نہ لٹے سا کوئی اور چا لٹے سی رو کیا دے بی بی روندہ اس واسطے ہاں جی میں تو اجڑی ہے انشاءاللہ کسے شریف دی بھیڑ نہ اجڑے او میں صدقے ہو جاؤں دشمن بھی رنن علی بادشاہ دیاں دی مظلومی تو با شریف مکانی شام غریب بندی رات ہے قریب تو بیان پہ کرنا میرا بیرا آ گیا ہے طبیعت دی نہیں ٹھیک میں بھی کوشش کرے ساں جلدی ممبر چھوڑا اس علاقے آلیاں ڈا محرم ایک پاسے آل آئی ایک پاسے امت آئی جڑے آلے میں نے بھی سمجھے ایک پاسے کلمہ دسن والے ہاں ایک پاسے کلمہ پڑھن والے ہاں
دا محرم دی صبح بغیرت مسلمانہ ظلم دا آغاز کیتا ہے مؤذن دے سینے تو تے انجام ہویا ہے غریب دے آخری سجدے تے دا محرم نو امت نبی دی آل نبی تے 4 ظلم ایسے کیتے جنہاں دی کائنات وچ مثال نہیں ملدی کیڑے کیڑے ظلم پہلا ظلم جمعے دی نماز پڑھ کے نمازی مسلمانہ اس علاقے والے میں نے ممبر دی قسم ہے سب تو پہلا جڑا ظلم کیتے نے وہ کٹھا نے آل نبی نو اور آل نبی دے منن والے نو اور اینج کٹھا نے جو 6 مہینہ دا بال 3 دفعہ کٹھا نے دوجا ظلم کٹھے ہوئے ہیں لاشاں تے گھوڑے بجائے نے تیجا ظلم در لٹے نے ڈاج لٹے نے چادراں لٹیاں نے چوتھا اور آخری ظلم لٹیاں ہوئیاں دے خیمہ دے اور تموانو بھا چلائی نے میں صدقے ہو جاواں اللہ جانے کیڑے اوکھا بیلا ہی میری مخدومت شریف مکانی دا محرم دیگر دا ویلا مسلمانہ دا حق دا بند آئی حسین بادشاہ دا آخری سجدہ ختم ہویا ہے علی دیاں دیاں نو معاملہ تے سوار کرنا نانکے وطن تے پہنچاونا تو شاید شیعہ گاؤں مٹیاں تے بہ کے نہ رویا ارمان اس گل دے انہوں حسین دا آخری سجدہ مکہ انہوں مسلمان آگ دے شولے چاہ کے ٹر پہ بغیرت مسلمانہ میری مخدوم آزادیاں دے خیمہ نو آگ انج لائیے جی میں شکاری جنگل نو بہا لیندہ ہے بزرگ ذکر انج پڑھ دے آئین سیدزادیاں دے بال خیمہ وچوں انج باہر آئین جی میں کسی نمازی دی تسبیح دا دھاگا ترٹ جاوے تے مڑ کے نکھڑ ویندن کوئی سجوں دوڑا ہے کوئی کھبو دوڑا ہے با شریف مکانی وین پہ کرنا سونے آنسو آگے اس تو اگر روسے حسین بادشاہ دی زخمی اماں تیرے میرے حق کی دعا کرے سن ممبر دی قسم ہے پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے گئے نادان مارے گئے چادراں لٹیاں گئیاں خیمے جل گئے دور لہ گئے اس تو جلدی میں نہیں کر سکتا شریف مکانی شام غریباں دی راتے علی دی آلیہ دھیے چمٹ مستورے کسے دے سر تے چادر کوئی نہیں جوانہ بزرگوں میری مخدومہ عقل مار کے آدھے نمہ فضا میرے براد یتیم ہیں عباس دے پارے دے ہلک میں کوشش کریں دیا میں پارا دے نیا میں براد یتیم گلیں دیا لفظ پارا آیا ڈیری آلیا گردو پیش دے شریف مکانی لفظ پارا آیا ہے تو چپ گار گیا ہے ملکہ حبش دیاں تنیاں زمین تے لگیاں تے رو کے آدھی تو تا پارا آواز آندہ ہے بی بی تساں تا ویڑے کڑانا وے ٹورے تساں تو اچھا کڑانا وے بولے اس ویلے میری سین رو کے آدھیں اماں تساں میں نے اچھا بولیں دا سنا جو نہیں جڑے والے میں اچھا بولیں دیاں میرا لہجہ میرے بھرا عباس دا لہجہ میرے باب علی دا لہجہ ہک تھی ویندہ با جوانوں خیمہ دی سڑی ہوئی چوپ چاہیے پہلا چکر ولی آن دی پاک اماں عرب دے دستور دے مطابق پہلے ڈھاں مار کے آدھیے الحافظ والحفیظ تو چپ کر گیا شہدہ دیاں لاشاں تڑپیاں رومن آلیوں میری سین رو کے آدھیں اکبر لال پل نام وسدہ آویکھ نما پارے ودی دین دی رومن آلیوں ڈوجی الحافظ والحفیظ دی عقل دیتی ہے غازی بادشاہ دی لا 6 فٹ بلند ہوئی ہے وہ زمین تے ڈٹھی ہے تے رو کے آدھے بی بی توڑیاں بین بھرا دیاں پابندیاں جو کھا گئیاں اور میں صدقے ہو جاؤں آجے تریجہ غربت ہوکا نائس دیتا یا حبش دی ملکہ رو کے آدھی علی دی دھی اجڑ گئی ہیں او ایک نا وقت کوئی گھوڑے سوار لٹڑ آندہ پیئے میری مخدومہ نے دور تو نگاہ کیتی ہے ایک نکا پوش گھوڑے سوارے جڑا جلے ہوئے خاماں دو گھوڑا دوڑائی آندے میری سین عقل ماری ہے گھوڑے سوار تیری منت کریں دیاں اگا نہ آویں جے لٹن آلیں تو چرکا آیا زینب ڈیگر دی لٹی گئی رومن آلیوں گھوڑے سوار نہیں رکا میری سین ڈوجی عقل مار کیا دن گھوڑے سوار تیری منت کریں دیاں اگا نہ آویں میں بھراد یتیم بہوں اوکھے سمائے نہیں اس علاقے والوں گھوڑے سوار نہیں رکھا ہون میری مخدومہ نے آستین دا بٹن کھولا ہے اس انداز نال پردہ بڑا ہے جوانوں میری مخدومہ دے چہرے تے باب علی والا جلال ہے
سجے ہاتھ نال میرے مخدومہ نے گھوڑا روکیا تو گھوڑے سوار دو ڈیک کے آدن متن جاندہ نہ ہوئے میں نجف دیوالی علی دی دھیاں لفظ علی آیا رومن آلیاں گھوڑے سوار دا متھا کوچ لگے ہولے ہولے آواز پہ آندی آلیہ بچڑا میرو دیکھ میں تیرا بابا علی آگیا ڈیری آلیہ لفظ علی آیا حق دے بندہ آز 21 سال بعد پیو ملیس برا دیاں ضرباں ڈسیا عباس دے بازو چادر دا لانا اصغر دا تیر اکبر دی برچی مینو ممبر دی قسمیں انہاں قدمہ تے واپس گئی ہے جتھاں 63 پردادار مٹی تے بیٹھی آئی اس انداز نال ہاتھ جوڑ کے آدھی مائیاں کسے کول کوئی چادر بچ گئی ہوئے مینو چادر دے وہ پردیس مینو پیک کے ملن آ گئے او میں صدقے ہو جاواں میری ذاکری نہیں جناب دے دل دا درد ہے بلاوے جڑے روندے پئے ہو مولا تواڑی ہوا جے شریعہ نو پورا فرماوے مائیاں کسے کول چادر ہوئے مینو چادر دے وہ پردیس مینو پیک کے ملن آ گئے میں پیو دے سامنے کدا نہیں آئی بس ویڑ کراں تواڑا انتظار ختم مکدی ہے میری پڑھائی شریف مکانی زمانے دے بہادر علی نے گھوڑا چھوڑا زمین تو زمین تے آئے تے حقل مار کیا دین میری انوہ دیاں علی نو دسو دین تے کیڑا کیڑا خرچہ کیتا نے میں علی توڑے حق اچ دعا کراں پہلے پہلے اکبر دی ماں وگا ودیے میری سین عقل مار گیا دن مولا میرا سونا بہوا تے برچی کھا گئی میرے مام دی آواز بیان دی اکبر دی ماں تیرے تو بھی راضیاں تیرے اکبر تو بھی راضیاں روڑا لیا ان کا سمدی ماں گواد گیا دن مولا میرا جیندہ تلائی تے گھوڑے بج گئے سیدہ دن تیرے تو بھی راضیاں تیرے کا سم تو بھی راضیاں ہون اسگر دماغ گواد رو کیا دے پر مولا انہ دے تو جوان آئے نہ میرا بولی نہیں بول سکتا آواز آندے نہ دے ایک واری کٹھے نہ میرا ایک دیئے چترے دفع کٹھنے میرے ماما دن تیرے تو بھی راضیاں تیرے اصغر تو بھی راضیاں اور میرے مام دی آواز بیان دی آلیا بچڑا نوہ دیا ایک نیند ڈک سڑائیں تو پوری کربلا دی طریق سڑا میری سین دی آواز بیان دیئے بابا جے میں طریق سڑاوڑی ہے وچ گھر تے ہاتھ رکھ کے سوڑ آواز آندے بابا 28 رجب مدینہ چھڑایا نے 3 شبان مکے آیا ہے 8 زلاج بدے ہوئے رام ترٹے 9 مسلم کوفہ مارا گیا ہے بابا دونوں کربلا آیا ہے جاگیر ملک دیئے بینامہ اکبر دے نام کرایا ہے بابا چھویں دی بڑھ دی دیگر ساڑے خیمے من دریا تو پھٹائے نے بابا 7ویں نو ساڑا پانی بند ہو گیا ہے بابا ڈا محرم دی رات آئیے اسا ساری رات بین برار روندے ہوئے گزاری ہے بابا فجر ڈھلیے اکبر ادان مکائیے فجر دے بعد عمر ساتھ کمینہ پہلا پہلا 3 ساڑے خیمہ چمارے آواز آندے بابا میرے برائے قطر لاش آئیے اکبر نو برچی لگ گئی قاسم دے ٹکڑے ہو گئے عباس دے بازو کلم ہو گئے اصغر نو تیر کھا گیا میرے برائے قطر لاش آئیے آواز آندے بابا جدن دیگر دویلا ہویا ہے میرے برا اصغر دے خون دے نال وضو کر کے زندگی دی آخری نماز شروع کیتی ہے میری سین چپ کر گئے زمانے دے بہادر دی آواز آندی ہے میرا وچڑا اللہ دے ناتے ڈسیاں اور کیا ہویا ہے آواز آندے بابا میرے برا سجدے سر رکھے شمر ضربہ مرنداری ہے اساتری بھیڑا سران تے قرآن رکھ کے قاتل دیا منتا کریں دیا رہی ہے آدھیاں رہی ہے نام آر ساڑا تصابر آئی اسیاں آدھیاں رہی ہے نام آر ساڑا تصابر
برائے اس علاقے والوں آخری جملہ چھڑے دا پیا ممبر میرے مام دی آواز پیان دی آلیا بچڑا اللہ دے نا تے ڈسیا سب تو زیادہ ڈکڑی جات ڈٹھائی اس وقت میری سر روکیا دیئے بابا ایک یہ جا مقام آیا ہے میں جنت چروساں اشار چروساں آواز آندہ کیڑا مقام آیا ہے اس وقت میری سر روکیا دے پین پاس دا قاتلا ساڑے خیمیاں وچوا باؤں دیر کھڑوت ریا آساس کے آدھائی ہونا کنگی ایزامین آئے وہ پردیاں داوا میں تو تنزیہ پوچھ داریا اور میرے ماں مسومہ دے سامنے آکے آدھن مسومہ بچڑا اللہ دنا تڑسیا تو کڑے ڈک ڈٹھین آواز آندے بابا ہر دکھ بھول ویسی ایک دکھیو جے آیا ہے میں قبر چروساں اچھر چروساں آواز آندے کیڑا ڈکھائی اس ویلے رو کے آدھے پہن علی اکبر دی آجا گیر دے وچوا منو شمار تماچے مارے ہمیں پیو دی لاش اللہ لعنت اللہ ہے علی القوم ظالمین